میڈیا مالکان ولوں صحافی کارکناں دیاں جبری برطرفیاں تے تنخواہاں وچ کٹوتیاں بارے پریس کلب ولوں بنائی گئی جوائنٹ ایکشن کمیٹی دے احتجاج دا سلسلہ جاری اے تے ایس سلسلے نوں اگے ودھان لئی جوائنٹ ایکشن کمیٹی نے اوہناں اداریاں دا گھیراؤ کرن دا فیصلہ کیتا اے، جیہڑے صحافی کارکناں دے معاشی قتل وچ سب توں اگے نیں۔ اس وقت ساڈے صحافتی اداریاں دے اتے نان پروفیشنل لینڈ مافیا دا قبضہ اے۔ اوہ چاہے رمیزہ ہوئے، چاہے اوہ میاں عامر محمود ہوئے، چاہے اوہ میر شکیل الرحمن ہوئے، چاہے خشنود علی خان ہوئے تے بھاویں چاہے ضیاء شاد ہوئے، ایہناں نوں کسے نوں کوئی معافی نہیں ہوئے گی۔ بھاویں ایہدے چ اب تک the channel ہوئے، ARY ہوئے، جو وی ہوئے، جیہڑا ورکر دشمن ہوئے گا، اسیں اوہدے خلاف ایکشن we لواں گے، اوہناں دے دفاتر دا گھیراؤ وی کراں گے۔ وقت ٹی وی دی انتظامیہ نے تے کارکناں دے چلھے ٹھنڈے کرن دی انتہا کر دتی اے تے بغیر کسے پیشگی نوٹس توں کئی کارکناں نوں نوکریوں کڈھ چھڈیا اے، جیہدی وجہ توں صحافی لیڈراں دا آکھنا اے کہ ہن ویلا آ گیا اے وقت ٹی وی دا گھیراؤ کیتا جاوے۔ اوہ ادارے جنہاں نے بلک دے وچ 100 100، 150 150 بندہ فارغ کیتا اے، اسیں اوتھے ہن جان the plan کیتا اے۔ اوہناں دے دفاتر دا گھیراؤ کراں گے، اوتھے دھرنے دیاں گے۔ صحافی رہنماواں دا ایہہ وی آکھنا اے کہ چیف جسٹس نے جبری برطرفیاں روکن بارے جیہڑا حکم دتا اے، اوہنوں خوش آمدید آکھنے آں، پر ایس توں پہلاں وی چیف جسٹس نے تنخواہاں دی ادائیگی بارے جیہڑا حکم دتا سی، اوہدے تے وی پوری طرح عمل نہیں ہویا۔ چیف جسٹس صاحب نے پہلے وی ہدایات دتیاں سی تنخواہاں دی ادائیگی دے، اس تے میرے علم دے مطابق کوئی پوری طرح عمل نہیں ہویا۔ پہلے وی اک پروٹیسٹ ہو چکیا اے پنجاب اسمبلی دے سامنے، لاہور پریس کلب دے باہر احتجاجی دھرنا وی ہو چکیا اے۔ ہن ایہہ فیصلہ کیتا اے کہ جیہڑے جیہڑے اداریاں نے برطرفیاں کیتیاں نیں، اوہناں اوہناں اداریاں دے گھیراؤ کیتا جائے، احتجاج کیتا جائے اور اوہناں نوں پیغام دتا جائے کہ ایہہ کم جیہڑا اے، ایہنوں سٹاپ کرو۔ صحافیاں نے وقت ٹی وی دے گھیراؤ دا فیصلہ ایس واسطے وی کیتا اے کہ اینے پروفیشنل ادارے نوں جدوں رمیزہ جیہی نان پروفیشنل دے ہتھیں دتا گیا تے فیر ادارے دی ناکامی دی ذمہ داری وی رمیزہ دے سر اے، پر سزا اوہناں کارکناں نوں دتی جا رہی اے جنہاں نے دن رات اک کر کے وقت ٹی وی لئی محنت کیتی سی۔ کل جوائنٹ ایکشن کمیٹی نے فیصلہ کیتا کہ کل اسیں 3 وجے وقت ٹی وی دے باہر جا رہے آں اور اسیں اوہناں دے مالکاں نوں کہہ رہے آں کہ اسیں آ رہے آں اور انشاءاللہ اسیں ملازمین بحال کراواں گے جیہڑے ساڈے ساتھیاں نے فارغ کیتے نیں۔ کسے طرح دی اوہناں نے بدمعاشی کرنی اے، پولیس نوں بلانا بلا لین، انشاءاللہ اسیں اوہناں دے باہر پروٹیسٹ کراں گے اور کوشش کراں گے اپنے ساتھیاں نوں بحال کرائیے۔ لاہور پریس کلب ولوں بنائی گئی جوائنٹ ایکشن کمیٹی دے آگوآں دا آکھنا اے کہ صحافی کارکناں دے حقوق دی بحالی واسطے جتھے وی جانا پیا جان گے تے ہر دروازہ کھڑکان گے۔ کلب توں اک ریلی لے کے تے دنیا ٹی وی دے باہر جاواں گے، اوتھے وی گھیراؤ کراں گے، اوتھے وی اسیں جیہڑا دھرنا دیاں گے اور ساڈا مطالبہ ایہو ہی ہوئے گا، جیہڑے لوک، دنیا نے وی 100 توں زیادہ لوک ایتھے فارغ کیتے نیں، ساڈا مطالبہ ایہو ہی ہوئے گا ساڈے لوکاں نوں دوبارہ ری انسٹیٹ کیتا جائے۔ اس دے نال نال باقی جیہڑے چھوٹے وڈے جنے اخبارات، ٹی وی نیں، مثلاً اب تک ٹی وی نے لاہور دے وچ 19 لوکاں نوں ساڈیاں نوں فارغ کیتا اے۔ دن ٹی وی نے بے شمار لوکاں نوں ساڈیاں نوں فارغ کیتا اے۔ ہور وی جیہڑے جیہڑے ادارے فارغ کردے پئے نیں، اسیں ایہہ سلسلہ فوری طور تے روکن دا مطالبہ کرنے آں۔ صحافی کارکناں دے معاشی قتل دے خلاف تمام صحافی اک مٹھ ہو کے تحریک چلا رہے نیں تے ہن وقت ٹی وی دا گھیراؤ کر کے ایہدی غیر ذمہ دار تے نان پروفیشنل انتظامیہ دے بارے دمادم مست قلندر ہووے گا۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔